مسلمانوں جڑے ویلے میرے نبی نے نا فرمایا شاہ عبدالرحیم دیاں چیخاں نکل گئیاں کہتے کملی والے ساری زندگی اونڈی کام کردہ رہے وے سونے آیا ڈر بھی چلے وے سونے ڈر بھی چلے میرا وجدان کہندے آنگے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ساری عمر گزار دی اس گھڑی کے لیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ساری عمر گزار دی اس گھڑی کے لیے ساری عمر گزار دی اس گھڑی کے لیے آقا ساری عمر گزار دی اس گھڑی کے لیے عارفات سلطان نے فرمایا اندر ہوں باہر ہوں تے میں نو باہوں کتھے لبھی اللہ نے ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ نے ارشاد فرمایا بے شک اللہ دے او دے فرشتے مسلمانوں مفسرین فرماتے ہیں اس حور دے اندر بڑی راز چھپے ہوئے نے اس حور دیاں بڑیاں شاناں ہیں مسلمانوں قرآن کریم دے اندر اللہ نے جتنے فرشتیاں دا ذکر فرمایا حور نہیں فرمایا مسلمانوں جڑے ویلے آدم نو پیدا فرمایا اللہ نے فرمایا فرشتے آدم نو سجدہ کرو مسلمانوں جڑے ویلے آدم نو پیدا کرن دا ارادہ فرمایا اللہ نے فرمایا فرشتوں میں آدم نو بنان لگیا مینوں مشورہ دیو اللہ دے قرآن دے وہی رنگ پیش فرمایا فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ
لے آؤ فرشتے اشیاء دے نام دسو مسلمانوں فرشتیاں نو فرمایا چیزاں دے نام بھی دسو اللہ نے فرمایا فرشتے آدم سجدہ کرو فرشتے تابوت سکینہ اٹھا کے چل دینے او فرشتے جنگے بدر دے اندر مدد واسطے آ گئے کدھر فرمایا ایک کرامن کاتبین نے مدد اعمال لکھ لیندے مسلمانوں اللہ نے قرآن کریم دے اندر جتھے بھی فرشتیاں دا ذکر فرمایا ہے اللہ نے اے نہیں فرمایا میرے فرشتے اجھتے ہیں سارے اللہ دے فرشتے پھر پر جدو نبی دے درود ماری آئی اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ فرمایا میرے فرشتے اللہ دے او دے فرشتے اللہ نے فرمایا میرے فرشتے نبی دے درود بھیج دینے پتہ چل گیا رب دسنائے چاہتا ہے وہ جڑا نبی دے درود پڑھنا ہے وہ بڑائی میں سونا لگنا میرے فرشتے کدھر بھی ارشاد نہیں فرمایا نوجوانوں میں کہنا ہے چاہنا قرآن کریم دے اندر اللہ نے سارے فرشتیاں دا بھی ذکر فرمایا ہے پر سارے فرشتیاں دی ڈیوٹیاں بھی ارشاد فرمایا ہے کوئی جہنم دا دروغہ ہے کوئی جنت دا مالک ہے کوئی آگے کھڑے ہے اللہ نے سارے فرشتیاں دا ذکر قرآن کیتا ہے پر کدھر بھی یہ نہیں فرمایا اے میرے نے مسلمانوں ہیں دے او دئی نے پر اللہ نے اے نہیں فرمایا میرے فرشتے نے اے میرے نے پر جدو درود دی واری آئی اللہ نے فرمایا میں تے میرے فرشتے درود پڑھتے ہیں مسلمانوں اللہ تو آنو تے میں نو دسنا چاہتا ہے مجھے تے سارے ہی میرے نے پر جڑا نبی تے درود پڑھتا ہے وہ دی شانیں وکھریاں آدیاں اور کسی نے ارشاد فرمایا صرف ایمان والیاں نے فرمایا کہ بس تسی نبی تے درود پڑھے آ جائے نبی تے درود پڑھے آ جائے گرامی قدر حضرات نبی تے درود پڑھنے والیاں نے اللہ عظمت کے مقام کی عطا فرماتا ہے او نوجوان حضرت امام المحدثین حضرت امام شمس الدین سخاوی رحمۃ اللہ علیہ حضرات لیکن ساڈے سنیاں دا عقیدہ ہے تے نبی تے درود دی گل ہے نبی دے صحابہ تے درود دی گل ہے جڑا نبی تے درود پڑھدا فوت ہو جاوے رب او دی قبر چ او دے جسم نو مٹی نو نہیں کھان دیندا او دے جسم نو مٹی نہیں کھا سکدی حضرت کو فیض اللہ شاہ کافی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں جو پڑھے گا صاحب لولا
زمانے والوں دس دیو عمر فاروق نے فرما دیتا ہے اوے چلے جویں نبی ظاہری حیات وچ زندہ ہوندا ہے نبی قبر تے ٹر گئے نے انہوں مڑدا نہ سمجھے آ جے جتھے بھی عاشق ہوے جتھوں بھی درود دی صدا بلند کرو گے نبی اج بھی تہاڈا درود سندا بھی ہے جواب بھی دیندا گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ممبر ختم نبوت میں جلوہ فرما ہو رہا تھا میرے نبی نے پہلی سیڑھی پہ قدم رکھا تھا میرے نبی نے فرمایا آمین دوسری پہ قدم رکھا تھا فرمایا آمین تیسری پہ قدم رکھا تھا فرمایا آمین صحابہ نے دیکھا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی زندگی کا زندگی کا عمل نہیں کیتا تھے ابھی کیوں کیتا صحابہ جب بھی کوئی نواں عمل دیکھتے سن نعرے کچھ لگتے سوچتے ہیں کیوں کیتا میرے نبی فرماتے ہیں کیوں کیتا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جنے بیلے میں ممبر ختم نبوت دی پہلی سیڑھی تے قدم رکھی میرے نبی نے فرمایا اچانک جبریل آ گئے جبریل نے کول کھڑے ہو کے دعا کی تے جبریل کہتے ہیں یا اللہ او بندہ تباہ تے برباد ہو جاوے جڑا بندہ میرے نبی دا نام سنے اس میرے نبی دے درود نہ پڑھے میرے نبی نے فرمایا یا آمین کی سیڑھی تے قدم رکھے آؤں تے جبریل نے عرض کی تھی کملی والے آؤں میرے طرف دے کلو دعا بے نالے کہتے ہیں یا اللہ یہ بندہ بھی تباہ ہو جاوے جڑا رمضان دا مہینہ پاوے روزے نہ رکھے تیسرا بندہ یوں بے جڑا بندہ اپنے ماں پیانوں بڑھاپے دی حالت جگا لوے انہاں دی خدمت نہ کرے مسلمانوں میرے نبی نے تینوں دعاواں دے آمین فرما دیتا میرے نبی نے اور والی امت نو دسیا ہے میں مسلمانوں ذرا دھیان نال زندگی گزارے آجے جڑا بندہ روزے نہ رکھے ماں باپ دی خدمت نہ کرے نبی دا نام آوے تے نبی دے نام سن کے درود نہ پڑھے او دے لئی دعا کرن والے جبریل نے آمین کہن والے نبیوں دے جبریل اگلی حدیث میں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یاد فرمایا تھا سرکار بار سلائی کپڑا سلائی چان آپ کو سوئی ڈیک سحری دا بیلا سے بالکل اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے جڑا جملہ ارشاد فرمایا گرامی قدر حضرات سن کے سنیاں دے سینے تے ٹھنڈ پہ جاوے گی نوجوانوں جلے ویلے سیدہ عائشہ نے ویکھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے نور ہے عرض کردے نے کملی والے تے تیری عظمت قربان جاواں تہاڈا چہرہ کیڑا نورانی ہے تہاڈا چہرہ کیڑا خوبصورت ہے سونیا تیرے متھے وچ نور دیاں لاڈاں پیاں نکلدیاں میرے نبی نے اگلا جملہ ارشاد فرمایا میرے نبی نے فرمایا عائشہ مینوں
پوری سنا دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑے پہلے رسول کی طرح کی چھاڑی تے پچھڑی تے یہودی نے ہر دی دا شکال تے لے کے واپس جا رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا القول البلی دے اندر امام سخاوی رحمۃ اللہ علیہ نے لکھا ہے کہ سرکار رک گئے نوجوانوں میرے نبی نے دیکھے ہرنائیں آواز مار رہی نبی کہندی ہے یا رسول اللہ یا رسول اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے اس حرم دے قریب آئے میرے نبی نے فرمایا نہیں حرم مینوں یہ آوازاں کیوں پئی مارنی اس حرم نے اپنے پیراں والے اشارہ کیتا کہندی کملی والے صبح دی آئی کملی والے آیا جے میرے ایک یہودی ہے سونے آئے نے میرا شکار کر لیا سونے آئے نو قیدی کر کے اپنے گھر لے کے جا رہے آئے کملی والے آئے سامنے پہاڑ اس پہاڑ دے بیٹھے ایک غار اس غار جو میرے چھوٹے چھوٹے بچے کملی والے آئے مدد فرمایا کملی والے مینوں آزاد کریا کملی والے میں شام تو پہلے واپس آ جاواں گی میرے نبی نے فرمایا نہیں کرنے جڑے جانور جڑے اج آزاد ہو جان مڑ واپس آندے کوئی نہیں اس ہر سے ہاتھ جوڑے ہون گے تے کہندی ہوے کہ لجپالا آج دی نال پئی کہنی اسا جانور پر سانو سمجھ تسی اللہ دے آخری رسول کملی والے میں سونے میں وعدہ کرنی میں جلدی واپس آ جاواں گی مسلمانوں جڑے ویلے القول البدیل امام سخاوی نے لکھیا فرماتے ہیں اس ویلے خرن بول کے کہندی ہے کملی والے جے میں مڑ کے واپس نہ آئی میرے تے او سبت جنی لعنت ہوے جے سبت اگو تواڈا ذکر کیتا جاوے پر تواڈے تے درود نہ پڑھے میرے نبی نو ہر دی گل بڑی پسند آئی میرے نبی نے فرمایا جاؤ میں تنو آزاد کرنا وا مسلمانوں شام تو پہلے بکری واپس آ گئی مسلمانوں ادھر یہودی کہتے محمد آ کے کیتا میرا جانور شکار کریا ہویا واپس چھڑا دیتا میرے نبی نے فرمایا یہودیا میرے نال وعدہ کر کے گئی شام تو پہلے واپس آ جاوے گی مسلمانوں میں کیڑا رنگ پیش کراؤں ادھر شام دا سورج پہ ڈھلدا ہے یہودی کہتے محمد آوے سورج پہ ڈھلدا ادھر مسلمان میرے نبی دی نگاہ نبوت اٹھی میرے نبی نے فرمایا ہر نبی آ گئی مسلمانوں حضرت آپ دے بچے آ کے قدم چم دینے تے نالے کہندے کملی والے تیری مہربانی مسلمانوں میں اپنے بچیاں نو لے کے آئی مسلمانوں میرے نبی نے جڑے ویلے حرم واپس یہودی دے پھندے چ پایا میرے نبی واپس ٹر پے یہودی کہندا کملی والے بے ذرا ٹھہر جاؤ جویں اس ہرنی دا مہربانی کیتی وے سونیا میرے تے بھی مہربانی کر دے میرے نبی نے فرمایا دس یہودیا کی جانا ہے اس یہودی نے حرم تے آزاد کر دیتی کہتا کملی والے آؤ جویں حرم نو میں آزاد کیتا ہے اج مینوں کلمہ پڑھا کے دوزخ سے آزاد کرائی جا اج مینوں کلمہ پڑھا کے دوزخ سے آزاد کرائی گرامی قدر حضرات
نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے اس یہودی کو کلمہ پڑھا کے جا رہے تھے اللہ نے جبریل نو بھیجا تے جبریل آ کے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے تے عرض کیتی یا رسول اللہ اج میں تانوں ہرن تے پیار آیا تے تہاڈا رب پہ فرماتا میں تہاڈے اس امت تے اتنا ہی پیار آندا جڑا تہاڈے تے درود ہی پڑھدا رہندا ہے جڑا تہاڈے تے درود ہی پڑھدا رہندا ہے میرے نبی نے اس ہرن مشکل وچ برداشت کیتا نہیں مشکل نہیں رہن دیندا رب بھی ان پریشانیاں دے وچ نہیں رہن دیندا گرامی قدر حضرات بڑیاں گلاں نے بہت سارے اس طرح دے واقعات نے او میں آخر تے ایک واقعہ سنا دے گرامی قدر حضرات ایسے تے بڑے درود پڑھنے والے ایسے سن جنہاں نے درود شریف پڑھیا تے اللہ نے انہاں نوں بڑی عظمت تے مقام عطا فرمائے میرے حضور قبلہ شیخ کریم سیدی یوسف المشائخ حضور سیدی کبیر الاولیاء حضور قبلہ تاجدار چورا شریف رحمت اللہ علیہ آپ دا زندگی بھر تمام اور ساری زندگی جدو دی آپ خلافت مسلط بیٹھ سے اور فضان نقش بندی لوکاں دے دلاں وچ سمانا شروع کیتا ادوں تو لے کے ہن تک آپ نے 11 شب بیداری اودے اندر صلی اللہ علیہ وسلم دا ہر سال میلاد سجا توجہ ہے میرے تاجدار میلاد سجا اپنی دنیا ہر ممالک کے اندر آپ کے مرید تلقین استعمال کے درود شریف بھی پڑھ کے اکٹھا کر کے لے کے آیا مسلمانوں اج بھی
بس میرا لیکن کسی نے پوچھا کیوں روتے ہو تو روندے کیوں شاہ تو شاہ صاحب نے بھی رو کے کہندے ہون گے کملی دی چھاں کر دے وے سونیا کملی دی چھاں کر دے اے ماہی سانو ملن دی اج کہ میری ہاں کر روندے نے وے ماہیا ایک میری تے آ جا جے میں امید تے گل رکھ لی تے تانوں پتہ ہن پیچھے 5 منٹ رہ گیا میں گل اختصار دے نال سنانی گرامی قدر حضرات شاہ صاحب رحمت اللہ علیہ روندے یا رسول اللہ کدھر تے آ جاؤ کدے تے آ جاؤ شاہ صاحب فرماندے نے ادھر میری آنکھ لگی اچانک میں دیکھا کہ میرے ابو جان شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ علیہ دوڑے ہوئے اندر آئے آ کے فرمان لگے پتر جیڑی چار پائی تے تو لیٹے ہیں نا تے جدھر جے تیرے پیر نے اے ذرا اپنی چار پائی نو مریداں نو کہہ کے نا تے اینو گھما کے دوسری سائیڈ تے کر لے ادھروں تے حضور پہ آندے ہیں ادھروں دی حضور پہ آندے نے تے اسی حضور نو لے کے آ رہے تے حضور دے استقبال وچ کھلوتے ہیں تے حضور آ رہے نے تے جلدی کر ذرا اپنی جڑی لتاں والی سائیڈ ہے نا اس سائیڈ تے اپنا سر کر لے کیونکہ حضور سامنے لتاں والی سائیڈ والو آ رہا ہے پیراں وال تے حضور نو کدھر قدم نہ ہو جان تے ذرا اپنا چار پائی پاسا سائیڈ تے کر مسلمانوں آپ فرماندے نے کہ میرے ابو جان اتنا کہہ کے ٹر گئے تے پیچھے میں اپنے مریداں نو آکھیا ذرا چار پائی دا منہ موڑیا جے چار پائی دا منہ موڑ لیا تے مسلمانوں شاہ صاحب فرماندے اچانک میرے تے خنودگی جی چھا گئی شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ فرماتے ہیں اچانک میرے حجرت اندر نور ہویا اب فرماتے ہیں میں بیمار میرے گلوں گردن نہیں موڑی جا رہی مسلمانوں یا فرماتے ہیں اچانک میں نو انج لگے جنہیں کسی دا ہاتھ میرے رخسار دے آگے آئے مسلمانوں اس ہاتھ دے میں اپنا ہاتھ رکھ لیا میں آنکھیں تسی کون فرمایا اے کسے آمدے دا ہاتھ نہیں اے او ہاتھ ہے جس ہاتھ دیا رب قسمائے اٹھا دا پکڑے کو فرماندے نے کیف حالک یا بنیا میرا پتر اس میں سے ماہی کو لگے تیرا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا استحا کی حال جدو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اینا فرمایا شام جلالیم رحمت اللہ علیہ نکل گئی میرے نبی دا ابھی مبارک بگڑ کے سینے لایا رو دے کملی والیا تیرا حال سناوا رو کے کہنے کملی والیا حال کی پوچھنا سونے آہی تے میری دوا سی سونے عمر گزر چلی سونے منوں ڈر لگ گیا پتہ نہیں میرے کو کوئی گناہ ہو گیا ہے میں سونے ساری زندگی درود پڑھنے گزار دیتی ہے میں ماہیا کدے میرے خواب وچ نہیں آئے مینوں اپنی آخرت دیاں فکراں لگ گئیاں نے میں رونا نالے سوچدا پتہ نہیں میرا ماہی میرے گھر آوے یا نہ آوے
سونے کدے اپنے کلی ول ویکھدا کدے تیریاں شاناں ول ویکھدا تے میرا وجدان کہندا میں کچھ میرا دل پر سونا تے میں کیویں اس نوں پاواں ویڑے میرے بڑے دانا ہی کئی لکھ وسیلے پاواں لا میں سونی تے نا گڈ پلے تے میں کیویں یار مناواں ہوئے فکر ہمیشہ رسی باہوں کتے روندی نہ مر جاواں میرے نبی نے حضرت شاہ عبدالرحیم نو سینے لگایا تو سینے لگا کے فرمایا پتر عبدالرحیم ساری زندگی میرے تے درود پڑھدا رہا ہے میریاں نعتاں پڑھدا رہا ہے ایک میں ہو سکدا ہے بندہ نبی نو یاد کردا رہے او دے تے اوکھا ویلا آ جائے نبی اونوں بھول جاوے میرے نبی نے فرمایا آن والی امت نو دسنا آ جانا اسی لجپالا تسی یاری کسے عام بندے نال نہیں لئی لجپالا نال لئی یاری عام بندے نال نہیں لئی لجپالا دے نال لئی گرامی قدر حضرات آپ فرما دے میں اتنا رویا کہ میرا آنسو دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیراہن مبارک بھی گلا ہو گیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سینے لگا کے روئی ڈالا مسلمانوں جن دے گھر مار بڑی پیار دیا گلاں یار میں کدی پھر سنا مگر ربیع الاول شریف دے اندر گرامی قدر حضرات بڑی پیار دیا گلاں ہوندیاں رہیاں تے جڑے ویلے گلاں کر کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم واپس جان لگے مسلمانوں میں کیڑا رنگ پیش کرا حضرت امام صحابی رحمت اللہ علیہ فرمان دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے جان لگے نا رحمت اللہ علیہ عرض کرتے ہیں یا رسول اللہ چھوڑ چلے ہو تو جاندی میری من کو تحفہ ہی دے جاؤ من کو تحفہ ہی دے جاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ان کر کے اپنی داڑھی چاہت پھیلے تو دو بال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آئی رکھ تو صبح اٹھیں گا تے لوکاں نو دسیں راتی ماہی میرے خواب وچ آیا راتی ماہی میرے خواب وچ آیا گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے بال مبارک داڑھی دے موئے مبارک دیکھے نا تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ٹر گئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ٹر گئے مسلمانوں او کیڑا ویلا ہے جڑے ویلے میرے نبی نے فرمایا چل پتر میں جانا اچھا ہن ٹر چلنے پھر ملاقات ہوے گی قیامت والے دے آڑے مسلمانوں جڑے ویلے میرے نبی نے نا فرمایا شاہ عبدالرحیم دیاں چیخاں نکل گئیاں کہتے کملی والے ساری زندگی اونڈی کام کردہ رہا وے سونے آیا ڈر بھی چلے وے سونے ڈر بھی چلے میرا وجدان کہندے آن گے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ساری عمر گزار دی اس گھڑی کے لیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ساری عمر گزار دی اس گھڑی کے لیے ساری عمر گزار دی اس گھڑی کے لیے آقا ساری عمر گزار دی اس گھڑی کے لیے
جناب قدر حضرات نبی میرے نبی تے درود پڑھیا پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم زندگی دے وچ ایک مرتبہ انہوں اپنے کرم دے نال ضرور نواز دے دعا کہ حالانکہ انسان نے حضور تے ڈھیروں درود پڑھن دی توفیق عطا فرمائے اور اپنا وظیفہ درود ہی مقرر کر لین دی توفیق عطا فرمائے مسلمانوں جنہاں دے وظیفے درود ہون پھر فرشتے بھی انہاں نوں سلامیاں پیش کر دے قبر دی مٹی بھی انہاں نوں نہیں کھاندی ایمان دی موت ایمان تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ضمانت پھر سرکار اپنے جنت دے وچ انہوں نال پکڑ کے لے کے جان گے تو جمعے والے دہاڑے دی بڑی تلقین میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائی جمعے والے دن خاص کر حضور تے درود پڑھیا کرو اج جمعہ کوشش کرو اج تو نیت شروع کرو میں روزانہ دی بہتی نہیں 100 میری درود ضرور پڑھاں گا پڑھو گے نا